الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا. دسو سارے جگنوں بناؤن والا کون ہے؟ کنے بنایا جب دسو سارے جگنوں بناؤن والا کون ہے؟ وکھو وک شکلاں سجاؤن والا کون ہے؟ دسو سارے جگنوں بناؤن والا کون ہے؟ لگی سی پیاس اسماعیل ننی جان سی لگی سی پیاس اسماعیل ننی جان سی دوڑی سما مروا تے اماں پریشان سی پیران تھلو زم زم چلاؤن والا کون ہے؟
وکھو وک شکلاں سجاؤن والا کون ہے؟ دسو سارے جگ نو بناؤن والا کون ہے؟ مریم نو بیٹا دے اللہ دے کمال نے، مریم نو بیٹا دے اللہ دے کمال نے، اولاد زکریا منگے آ گئے چٹے وال نے، اولاد زکریا منگے آ گئے چٹے وال نے۔ حضرت یعقوب نو 12 بیٹے عطاؤن والا کون ہے؟ دسو سارے جگ نو بناؤن والا کون ہے؟ وکھو وک شکلاں سجاؤن والا کون ہے؟ دسو سارے جگ نو بناؤن والا کون ہے؟ مکہ ساڈی جان مدینہ سانو پیارا ہے، مکہ ساڈی جان مدینہ سانو پیارا ہے، مدینے وچ مصطفیٰ ہے، مکے وچ رب دا دوارا ہے۔ مکہ ساڈی جان مدینہ سانو پیارا ہے، مدینہ سانو پیارا ہے، مدینے وچ مصطفیٰ تے مکے وچ رب دا دوارا ہے۔ ہم مکے تے مدینے نو، مکے تے مدینے نو لے جان والا کون ہے؟ دسو سارے جگ نو بناؤن والا کون ہے؟ دسو سارے جگ نو بناؤن والا کون ہے؟ وکھو وک صورتاں سجاؤن والا کون ہے؟ دسو سارے جگ نو بناؤن والا کون ہے؟ میرا اللہ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے خاص ہے، جیڑا ساری کائنات دا خالق و مالک، گنج بخش، غوث اعظم، دستغیر، علی کل شیء قدیر، انگنت لا تعالی درود و سلام امام الانبیاء حبیب خدا، امام اعظم، قائد اعظم، رہبر اعظم، محسن اعظم، پیغمبر رحمت اعلی حضرت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ معظمہ واسطے خاص ہے۔ محترم بھائیو، بزرگو، دوستو، واجب الاحترام معززات مکرمات پردہ نشین ماں بہنوں، سب تو پہلے کس مالک کائنات دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے کہ جس رب العالمین نے پرفتن دور اندر مصروفیات دے باوجود اپنے گھر وچ آگے بیٹھن دی، خطبہ جمعہ سنن سنان دی توفیق عطا فرمائی۔ پچھلے خطبہ جمعہ دے اندر حضرت ابراہیم علیہ السلام دے بچپن دا تذکرہ ہویا اور دعوت توحید حضرت ابراہیم علیہ السلام نے 3 قسم دی لوگاں پیش کی تھی۔ سب تو پہلے اپنے ہی گھر تو توحید دی تبلیغ دا آغاز کیتا، اپنے باپ نو توحید دیاں دعوتاں دتیاں، سوال کیتا بابا تیرا تے میرا رب کون ہے؟ تو باپ کہنے لگا میرا رب، میرا
معبود جڑا ہے وہ نمرود حکمران وقت. تو حضرت ابراہیم فرمان لگے بھی نمرود دا رب کیڑا ہے. اس تو بعد قوم والیاں مخاطب ہوئے, اے میری قوم والو, اے جنہ دی تسی عبادت کر دے ہو, جنہ دی تسی پوجا کر دے ہو, یہ نفع نقصان دے مالک کوئی نہیں. ایک کچھ نہیں دین دے, ایک کچھ نہیں سن دے, نہ وین دے, نہ سن دے, نہ کھان دے, نہ پین دے, نہ نفع نقصان دے مالک. اور پھر حضرت ابراہیم علیہ السلام نو نمرود دے دربار اندر پیش کیتا گیا. مذاکرات ہوئے, توحید دا جھنڈا حضرت ابراہیم علیہ السلام نے اس ظالم حکمران دے سامنے بھی لہرایا. جدو اتنی باتاں ہو گئیاں نا, حضرت ابراہیم علیہ السلام باز نہ آئے. بڑے پاپڑ ویلے قوم والیاں نے کہ یہ نوجوان باز آ جائے, لیکن جدو حضرت ابراہیم علیہ السلام دے دل دماغ اندر اللہ دی توحید دا یہ جذبہ بیٹھ گیا, تے پھر جنوں توحید دا ذائقہ جڑا جنوں حاصل ہو جائے, توحید جنوں نصیب ہو جائے, اور پھر دنیا دیاں اینا طوفاناں دے کولوں, لوگاں دے فتنیاں دے کولوں, لوگاں دے حملیاں دے کولوں ڈریا نہیں کر. جڑے توحید دے پکے ہو گئے, اللہ تعالیٰ نے انہاں دا چرچا کائنات دی قیامت دیاں دیواراں تک فرما دیتا ہے. جنہ توحید نو سینے لایا, اللہ دی قسم رب دا قرآن بھی انہاں دے چرچے کر دے, مدینے والے مصطفیٰ دا فرمان بھی انہاں دے چرچے. جدو حضرت ابراہیم علیہ السلام نے انہاں دی گل نہ منی, تو حضرت ابراہیم دے مخالف انہیں پروپیگنڈا بنایا, بلکہ سازش تیار کی تھی کہ اس نوجوان نو جلا دیو, ایدہ دنیا تو مدعا ہی مکا دیو, ختم کر دیو, لہذا نہ ہوئے گا نہ توحید دی دعوت دے گا. آئیے حضرات, میری دعا ہے میں جو کچھ بیان کرا, اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے, اور میرے سمیت اللہ تعالیٰ سن سنا کے وہ دیتے عمل اور سمجھن دی بھی توفیق عطا فرمائے. کون ابراہیم؟ اللہ ذو الجلال دا قرآن. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے خالق کائنات نے اپنا قرآن نازل فرمایا. اللہ ذو الجلال اعلان فرما رہے نے, اللہ فرماتے نے قال افتعبدون من دون اللہ ما لا ينفعكم شيئا ولا يضركم اف لكم ولما تعبدون من دون الله افلا تعقلون. قالوا حرقوه وانصروا آلهتكم إن كنتم فاعلين.
تسی اپنے بتاں نو بچانا چاہندے ہو، اگر تسی اپنے علاوہ نو بچانا چاہندے ہو، اینو جلا دیو، اینو ساڑ دیتا جائے، پھر تہاڈے بتاں دی عبادت ہو جائے گی، تہاڈے علاوہ نو بچا لیا جائے گا، ورنہ تہاڈے علاوہ دا ستیاناش کر دے گئے نوجوان۔ اللہ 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 میں قربان جاواں، با ابراہیم تیری عظمت تو قربان جاواں، تیرے جذبے تو صدقے جاواں۔ حضرت ابراہیم علیہ السلام دے بارے انہاں نے جلان دا پروگرام بنا لیا، ساڑن دا پروگرام بنا لیا، اکن در سٹن دا پروگرام بنا لیا۔ اللہ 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 میں قربان جاواں، بہت بڑا ایک کھوہ کھٹیا گیا وے، اللہ اکبر، او دے اندر لکڑیاں نو سٹیا جاندا ہے، او دے اندر اس اگ واسطے بالن سٹیا جا رہے ہیں، ایتھوں تک کہ اس جناب اللہ اس علاقے دیاں عورتاں منت من لیندیاں، اگر میری فلاں مشکل حل ہو جاوے میں ابراہیم نو جلان واسطے اتنیاں لکڑیاں پیش کراں گی۔ اللہ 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 میں قربان جاواں، حضرت ابراہیم علیہ السلام نو جلان دا پروگرام بنایا گیا، اتنی اگ جلائی گئی کہ آسمان دیاں ہواواں دے نال ٹکران لگ پئی۔ اللہ اکبر کبیرہ، آسمان جتنی بلندی یعنی ہواواں دے اندر کوئی پرندہ پرواز کردا ہوندا، اللہ اکبر اے دے سیک دے نال کباب بن کے اس کھوہ دے اندر گر جاندا، اتنی اگ جلائی گئی ہے، اتنیاں لکڑیاں سٹیاں گئیاں۔ اللہ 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 میں قربان جاواں کہ دے واسطے اے توحید دیاں دعوتاں دین والا، اے توحید دے ننکارے وجان والا، اے توحید دے ڈنکے بجان والا ابراہیم نو جلایا جائے گا، ابراہیم نو ساڑیا جائے گا۔ اللہ اللہ ادھروں شیطان نو دالان دا موقع لب گیا، شیطان آ گیا ظالم، انہاں لوگ آپس اندر مشورہ پہ کر دینے، ہن اگ تے اتنی تیز کر لے گئی ہے، یہ دے قریب تک کسے لوگاں دے کولوں جایا نہیں جاندا، اتنا سیک لگدا وے، ابراہیم نو اگ دے اندر سٹیا کیویں جائے گا، اینو اگ دے اندر بھیجیا کیویں جائے گا۔ اللہ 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 میں قربان جاواں، شیطان بے ایمان آیا، انہیں آ کے مشورہ دیتا ایک منجنیق تیار کر لئی جائے۔ اج دے دور اندر کرینا دا انتظام ہو گیا، ایک کرین دی شکل اندر لکڑی دی منجنیق تیار کیتی جاندی، اگر کسی چیز تے حملہ کرنا ہوندا او دے اندر پتھر رکھ کے تے دوروں پتھراں نو سٹیا جاندا۔ اللہ اللہ اگر کسی قلعے تے حملہ کرنا ہوندا اس منجنیق دے اندر اگ دے کولے رکھ کے تے سٹے جاندے۔ اللہ شیطان کہن لگا اج کرو ایک منجنیق تیار کر لو نا، منجنیق کے اندر ابراہیم نو بٹھا لینا اور اگ دے اندر سٹ دینا۔ حضرت ابراہیم علیہ السلام اج کر کے نمرود دے دربار اندر پیش کیتا گیا، آیا میرا خلیل آیا، اور جنہاں نو اللہ تے توکل ہووے او طوفاناں دے کولوں گھبرایا نہیں کردے، جنہاں نو اللہ دی ذات تے یقین ہووے او اگ دے کولوں گھبرایا نہیں کردے، او کسی آفت دے کولوں گھبرایا نہیں کردے، او کسی قسم دی پریشانی نہیں لیا کردے۔ اللہ اللہ میں قربان جاواں میرا خلیل آیا، اللہ دا خلیل ابراہیم علیہ السلام آ گئے، اگ دے اندر سٹن دیاں تیاریاں نے۔ حضرت ابراہیم علیہ السلام نے آسمانہ دے وال ہاتھ اٹھا لے، مالکا اللہ تیری زمین دے میں گلا، اللہم انت الواحد فی السماء وانا فی الارض الواحد۔ اللہ اکبر کبیرہ، اللہ آسمان تے تو کلا، زمین تے میں کلا، اللہ آسمان تے تو کلا، زمین تے میں واحد، اللہ توحید دیا دعوتاں دین والا میں کلا۔ اللہ اگر تو نہیں بچائے گا تے میرے کون بچائے گا؟ اللہ اگر تو میری حفاظت نہیں کرے گا تے کون کرے گا؟ اللہ تیری دین دی دعوت کون دے گا؟ اللہ تیری توحید دیاں دعوتاں کون دے گا؟ اللہ
سونیا اگر میں تیری توحید دی دعوت دین والا جل گیا آگ دے اندر تے اللہ تیری توحید دا ڈنکا کون بجائے گا؟ تیرے دین اسلام و دنیا تک کون پہنچائے گا؟ اللہ اللہ میں قربان جاواں حضرت ابراہیم علیہ السلام نو کر کے من جنیک کے اندر بٹھا لیا گیا. میرے ابراہیم نے رب نال گالاں ملائیاں. میں ایک سبق دے دینا چاہنا سونے ویرا اج اتنی بڑی مشکل کسے مسلمان تے نہیں آن لگی پھر بھی مسلمان نام دا مسلمان ہے. جدوں مشکل آ جاوے چل پیندا درباراں دے ول جدوں مشکل آ جاوے چل پیندا ٹیریاں دے ول اونوں پکار لیا اونوں بلا لیا فلاں دی مدد حاصل کر لئی. میرے ابراہیم نے اتنی مشکل دے اندر پکاریا تے کینوں پکاریا کنوں پکاریا؟ مشکلاں نو ٹال دے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ. مشکل آوے تے کون ٹال دے؟ حضرت ابراہیم پیغام دے رہے نے مشکلاں نو ٹال دے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ. بندا نہیں جہان تے جنہاں دا کوئی بھی اونا نو ہی پال دے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ اللہ بادشاہ اللہ بادشاہ اللہ بادشاہ اللہ بادشاہ. ہم مشکلاں ٹال دے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ. اللہ اللہ میں قربان جاواں نبی ولی سارے آدان ایخوئی فیصلہ نبی ولی سارے آدان ایخوئی فیصلہ ڈوب دا بھی مار دا بھی اللہ بادشاہ اللہ بادشاہ اللہ بادشاہ. اے نبی ولی سارے آدان ایخوئی فیصلہ کی عروج تے زوال دے بولا بولا عروج تے زوال دے. نہیں بول دے کی گل یار ڈر لگتا ہے بول دے کیوں نہیں؟ عروج تے زوال دے اللہ بادشاہ اللہ بادشاہ اللہ بادشاہ. مشکلاں ٹال دے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ. حضرت ابراہیم علیہ السلام ایسے کر کے منجنیک دے اندر بٹھا لیا گیا ہلارا دیتا ہے تے اک دے اندر سک دیتا گیا ہے. اللہ اکبر آسمانہ تے ہل چل مچ گئی ہر فرشتے دی زبان تے الفاظ جاری نے اللہ تیرا خلیل اگ اندر سڑ جائے گا اللہ تیرا خلیل اگ اندر سڑ جائے گا جل جائے گا. اللہ اکبر دے جبریل اللہ دے قریب ہوئے نے مالکا اپنے خلیل دیا حفاظت کرنا. اللہ اکبر کبیرہ. اللہ فرماندے ہون گے جا جبرائیل جا کے ابراہیم دے کولوں تو ہی میرے ابراہیم دا جائزہ لینا جا میرے ابراہیم دا تو ہی امتحان لینا. اللہ اکبر کبیرہ. حضرت جبرائیل علیہ السلام آ گئے آ کر کے کہتے ہیں اے خلیل اللہ جی اے اللہ دے نبی ابراہیم خلیل اللہ میں نو آرڈر دے ہونا میں اللہ دے کولوں اج کر کے میں ہواواں والے فرشتیاں نو آرڈر دینا ہواواں چلان
گے تے یہی اگ جناب والا انہاں نوں ساڑ دے گی. ادھروں بارش دا فرشتہ بھی انتظار اندر بیٹھا وے. اللہ حکم دے وے تے میں آسمان تو بارش دا نزول کر دیواں. اے اگ نوں ایتھے ختم کر دتا جاوے. جبرائیل آیا, ابراہیم مینوں آرڈر دینا میں اس اگ نوں آسمان دیاں بلندیاں تے لے جاواں اور اس بستی والیاں دے اوتے چلا کے تے انہاں نوں ساریاں نوں راہ بنا دیاں. حضرت ابراہیم نے بھی ایتھے کا اور سبق دیتا ہے. اوے اگ دے اندر ابراہیم چل رہا, اگ دے اندر ابراہیم چلا گیا بیٹھا اگ دے اندر. انہاں بھی شرک برداشت نہیں کیتا کہ میں جبرائیل دی مدد لے لواں. جتھے لکڑ ویکھیا اوتھے سر سٹیا, جتھے سوٹا ویکھیا اوتھے سر سٹیا, جتھے ڈھیری ویکھی اوتھے سر سٹیا, جتھے پھونڈی ویکھی اوتھے سر سٹیا. فلاں دے کولوں مدداں منگ لئیاں میرے ابراہیم نے اگ دے اندر جبرائیل کولوں بھی مدداں نہیں منگیاں. اور جبرائیل کیویں آیا, آپ آئے یا رب نے کرایا وے؟ اللہ اللہ میں آپ پہ آیا. اللہ اکبر. حضرت جبرائیل حضرت ابراہیم فرما میرے جبریل چلا جا چلا جا, حسبی اللہ و نعم الوکیل. گاجی کو سبحان اللہ. حسبی اللہ و نعم الوکیل, نعم المولا نعم المولا نعم المولا ونعم النصیر. جبرائیل چلا جائے جی خاطر ابراہیم نو اگ دے اندر سٹیا گیا ہے اور اب میریاں آپ پہ ہی حفاظت کر لے گا. میں جنوں پکارے آوے اور اب میریاں آپ پہ ہی حفاظت فرمائے گا. اللہ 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 میں قربان جاواں تے میرا رب عرش میں مسکراندا ہوئے گا. اللہ اکبر کبیرہ. ایک بات تے اور سمجھا جاواں, اللہ اکبر کبیرہ. ان کر کے چھپکلی آ گئی ہے, یہ جڑی چھپکلی قیامت تک انجے تے لانتاں پیندیاں رہن گیاں. اے اگ دے اندر پھونکا مار دیے, اگ نوں تیز کرن واسطے دی پھونک دے نال تے اگ تیز نہیں ہونی, لیکن اللہ دی لعنت کھٹ لئی اس چھپکلی نے. اللہ اکبر کبیرہ. آسمان دیاں بلندیاں تے ایک چڑیا بھی اڑ رہی ہے. اے چڑیا اپنی چونج دے اندر پانی لے کے آندی ہے تے اگ دے اوتے لے آ کے پا دیندی ہے. او انہاں نوں کنے دسیا, انہاں نوں کنے دسیا میرے رب نے اپنی قدرتاں وکھائیاں نے. اللہ اکبر کبیرہ. تے کول ایک طوطا بیٹھا سی. اللہ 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 میں قربان جاواں تے طوطیاں دا کام ہوندا ہے اگ لانا. طوطیاں دا کام کی ہوندا ہے اگ لاندے. اے انہاں نے اگ لا دینی ہے, ہری پٹی بننی ہے سر تے. ایک آدھی نشانی ہے دماغ خراب دی. یہ دماغ خراب دی نشانی جناب اللہ. این کر کے ہرے رنگ دا طوطا بیٹھا ہے. اللہ اکبر. تے طوطا بول کے چڑی نوں کی کہندا ہے, واہ بابا سید الفت. اللہ اکبر. کمال دا ترجمہ کیتا اس طوطے دی بولی دا, کمال دا ترجمہ کیتا. اور طوطا ہس کے چڑی نوں کہن لگا, طوطا ہس کے چڑی نوں کہن لگا, نی چڑیے کی کھیکن کھلا رہی, میں کدوں دا تینوں ویکھ رہا, کدے آ رہی کدے جا رہی. اے بلدیاں لاٹاں تے بے قرار ہو کے بانگ بیشنا پھیریاں پا رہی. اے بلدیاں لاٹاں تو بلدیاں لاٹاں تو بلا بجھا لے گی. اے بلدیاں لاٹاں تو بلا بجھا لے گی. چنجاں پر پانی دیاں پا رہی. گری بول کے جواب دی کہنی, او سنو